شان صحابہ دا نعرہ وجہ میرا دل کرتا ہے میں کھڑا ہو کے اٹھ کے ذرا شیر پڑھا تے ذرا تسی محبت نال ذرا جنہیں کھلونا ذرا ماشاءاللہ ماشاءاللہ تسی جاگ پہ ہو صحابہ دی محبت واسطے انشاءاللہ ہمیشہ ہیں جی کھڑے رہو گے انشاءاللہ عرش بری تے چرچا عثمان باحیاء عرش بری تے چرچا عثمان باحیاء رتبہ خدا بدایا رتبہ خدا بدایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیاء حضرات صحیح البخاری میری طرف ایکھیا جے اگلی گل تسی آپ ہی سمجھ لینا حضرت عثمان بیت اللہ اندر لوگ کہی جاندے کلے طواف عمرہ کر لو فرمایا نہیں اے سنو ذرا تیانا عثمان کی فرما رہے نے رضی اللہ تعالی عنہ میرے آقا دی محبت اور پیار دیکھیا جے سرکار جے نہ ہو سرکار جے نہ ہون نہ میں طواف کر ساں سرکار جے نہ ہون نہ میں طواف کر ساں سرکار نال جی ساں سرکار نال جی ساں سرکار نال مر ساں عثمان دے دل دے اندر عثمان دے دل دے اندر ہے عشق مصطفیٰ دا عثمان دے دل دے اندر ہے پیار مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیاء عرش بری تے چرچا عثمان باحیاء پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کراں میرے مرشد پاک صحیح مسلم والی روایت دا ترجمہ حضرت عثمان دا حیا کر رہے نے اے سنیا جذرا تیان نال آقا فرمان دے نے جس دا حیا کر دے عرشان دے نوری سارے جس دا حیا کر دے عرشان دے نوری سارے بنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کرے اتھے سر تاج انبیاء دا کیوں نہ حیا کرے اتھے سر تاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان باحیاء جس عثمان اور صحابہ دا ادب محبت نبی پاک کر رہے ہیں اللہ کرے سانو بھی انہاں صحابہ اکرام دا رب ادب نصیب فرمائے خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکہ تے پاکستان دنیا من گئی ہے پڑھوس ملیا جنہوں حضرت عثمان صحابہ نال سنگ رل گئے بڑے جنت البقیع دا مہمان صحابہ نال سنگ رل گئے حبیب تے ظہیر سن موتی انمول رب نے بلا لے اپنے کول کر دے ہر جاتے حق دا اعلان کر دے ہر جاتے حق دا اعلان ہے مسلک دے حسن ترجمان صحابہ نال سنگ رل گئے کموں کی ستا کموں کی دا جوان کموں کی ستا
کاموں کی تا جوان جنت البقیع ستا علامہ احسان کاموں کی ستن کاموں کی تا جوان جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمہ نے گلشن ویران کیتا ظالمہ نے گلشن ویران مخلص ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے. ایک وعدہ لینا چاہنا ہے ختم نبوت واسطے اگر میدان اندر نکلنا پہ تیار ہو. میں اسٹیج والے جتنے میرے بھائی ساڑھے بار مین روڈ دے چیئرمین چودھری خالد صاحب تشریف لے آئے نے, صدر صاحب ماشاءاللہ سارے بھائی جتنے تشریف فرمانے ذرا ہتھاں چا ہاتھ پا کے ادارے یکجہتی کر دیو ماشاءاللہ. حرمت رسول واسطے تیار ہو انشاءاللہ. نموس صحابہ واسطے میدانہ اندر آنا پیا تیار ہو انشاءاللہ. حضرات ختم نبوت ہوئے حرمت رسول ہوئے نموس صحابہ دا مسئلہ ہوئے تیار ہو انشاءاللہ. دنیا اندر بھی رب عزت دے گا حضرات, آخرت نو بھی زندگی دا کوئی فتح نہیں. حضرات کس موڑ تے بے وفائی ہو جائے دعا کرو رب زندہ رکھے امام کائنات دی محبت اور تابعداری اندر موت آئے آخری وقت اللہ پاک حضور دی محبت عقیدت اندر موت آئے تے آخری وقت کلمہ توحید نصیب فرمائے. آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.